بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں، سب نوں میری طرفوں السلام علیکم۔ اگے انشاءاللہ جیہڑا نا آلو، آڑو بخارا، اسے طریقے جنے وی دیگر چیزاں ہن نا، کوشش اوہدے جاواں گے، فیر اوہدے جتھے چنگیاں چیزاں ہوئیاں، اوتھے ذرا جا کے ریٹ we پچھاں گے کہ تہانوں پتہ لگے کہ اج the rate جیہڑا نا چنگیاں چیزاں دا کی ہے، کیونکہ دیسی پیا، ٹھیک ہے نا، بہترین دیسی۔ مثلاً بچیاں نے گھر کھانا ہے، اوہ پتہ کی، اوہ باقی 1300، 1400، 1200، 1300، 1400۔ بزرگو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر، ایہہ جیہڑا تسی بیج کڈھ رہے نیں، یعنی کہ ایہہ ہک ڈھیر دا حساب ہوندا، ہک ڈھیر وچ کنا کو نکل جاندا؟ ایہہ بھاجی بیج جیہڑا اگلے سال واسطے رکھدے نیں۔ نہیں، اگلے سال واسطے رکھدے نیں، کی حساب کے جی ویچدے جے؟ ایہہ فیر بیجدے نیں۔ 40 روپے کلو۔ دوبارہ فیر۔ 40 روپے، 30 روپے کلو، یعنی کہ تسی ایتھے کڈھ کے ویچدے نیں۔ ہاں جی۔ ایہہ خربوزہ وکھرا ویچ لیندے، بیج وکھرا ویچ لیندے۔ مالکاں دے دینا واپس۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہے۔ دیکھو جی، بیج جیہڑا نا اوہناں دا، اوہ فیر اونے پیسے گھٹ کر لیندے نیں۔ تے جدوں ایہہ خریددے نیں نا، اودوں پیسے گھٹ کر لیندے نیں، ٹھیک ہے نا۔ اوہناں نے فیر اس حساب نال ایہناں نوں 30 روپے، 40 روپے، 50 روپے، جتھے وی مثال اوہناں دا لگیا ہے نا حساب کتاب، اوتھے ہی اوہناں ویچ دینا ہے۔ ایہہ ویکھو، کیا بات ہے۔ ایہہ اصل ایہہ خربوزہ جیہڑا نا، ایہہ اصل ہے بارڈر دا خربوزہ، ایہہ بڑا مٹھا ہوندا ہے۔ ایہنوں تاں لوکی جیہڑا نا بڑے خوش ہو کے ایہدا جیہڑا نا بیج لیندے نیں، بیج نہیں ایہدا فیر اگے جان دیندے۔ ہن اینڈ ہے نا، اوہناں فیر بیج کڈھا لیا سارا، سارا بیج کڈھا لیا کیونکہ اینڈ ہے ہو رہیا۔ اگے انشاءاللہ تہانوں بولی تے لے چلاں گے خربوزے دی، تے تہانوں بولی دا وی پتہ لگے جا کے۔ اگے انشاءاللہ تہانوں دکھائے، سنائیے ذرا خربوزے دی بولی۔ 1200، 12، 13، 14، 15، 1500۔ 6.5، 7، 7، 7، 7، چل 7۔ اسی نال ایہہ وی تہانوں دسنے کہ ایہہ تھوڑا جیہا ہولا یا مٹھا مال ہے، ٹھیک ہے نا؟ چنگے مال دا جیہڑا ریٹ ہے، اوہ چنگا ہے۔ ہاں جی، چیک کرو باؤ جی۔ ہائے، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، باؤ دے کیمرہ مارو جی۔ ہائے ماشاءاللہ باؤ جی۔ آ باؤ جی ریٹ دسیا۔ بس، بس، دس دے پئے، دس دے۔ ہاں جی۔ کی کہندے ہو؟ ایدھر لالا۔ سر، کھلو کے گل تاں کرو۔ یار، کیا گل؟ گل کرو گے تو گل بنے گی۔ بولو تو صحیح، کیا کہتے ہو یار؟ ٹھیک ہے، ٹھیک ہے، شرما گئے۔ ٹھیک ہے نا، ہاں جی، اوہ نہ جی آئے۔ دیکھو، دسہری دا تے ریٹ دسو نا، پر ایہہ کیہڑا امب ہے؟ لنگڑا۔ دسہری دا وی دس دیو تے لنگڑے دا وی دس دیو۔ لنگڑا 1500 دا 10 کلو ویٹ ہے، دسہری وی 10 کلو ویٹ ہے، 2000۔ ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ لنگڑا 1500 دا ہے۔ دیکھو جی سیانے، اوہ گانا اک بنیا ہے نا، میں لنگڑا امب چوپن لئی گئی۔ ٹھیک ہے نا؟ ایہہ والا بڑا کمال ہے۔ ایہنوں سر، ایہنوں کلر کیوں نہیں آ رہیا؟ ایہہ کی چکر ہے؟ ایہہ قدرتی ایہنوں کلر اس طرح دا ہوندا ہے۔ اچھا، کچا پکا ہی رہندا ہے۔ کچا پکا ہی رہندا ہے۔ ایہہ پکیا ہوندا اندروں۔ اندروں تیار ہوندا ہے۔ ذائقہ جیہڑا لیکن ایہدی کھلڑی جیہڑی لال نہیں ہوندی، پیلی نہیں ہوندی۔ ایہدا جیہڑا ذائقہ ہے نا، اوہ ماشاءاللہ چونسے نال رلدا ملدا۔ اوہ تاں مڑ ایہہ اک وکھری چیز ہیگی، ایہدا کمال ہی ہے۔ باقی نہیں نا، ساڈی عوام نہیں نا سمجھدی۔ ساڈی ایہہ گل عوام سمجھے نا تے فیر کیہڑی گل ہے۔ ایہہ ذرا کچا پکا، ٹھیک ہے نا؟ تے ایہدی بولی تہانوں سنانے آں کہ بولی، اگر جو بولی کردے ہن نا تے فیر تہانوں کوشش کراں گے بولی سنان دی کہ کنا تک بولی جاندی، ٹھیک ہے نا؟ 210، 210، ہاں جی، 220، 220، 220، 230۔ ماشاءاللہ جیہڑے تھلے بیٹھے نا، تھلیاں نے، اوہناں نوں وی اپنی رزق روٹی لینا ہوندا ہے۔ تے اگر اُتے 800 دی وکدی ہے نا، تاں تھلے جیہڑا نا، اوہناں وی روٹی کمانی ہوندی 100 50 اوہناں وی لازمی کمانا ہوندا اے۔ لیکن مال ویکھ لو چنگے، کیسے مال، زبردست مال۔ کہندے شکر پارے۔ تھلے لوا کے رکھی ہوندی، ایہناں چنگا مال لوا کے رکھنا ہوندا۔ ایہناں ماڑا مال نہیں تھلے لوا۔ آخر 100-50 تاں ہر بندہ کماندا اے، ہر بندہ رزق واسطے آیا اے۔ ایہہ بس ایہہ بھئی اتے 800 دی وکدی یا 1000 دی وکدی تے ایہناں 1100 دی ویچ لینی۔ بس اینا ہی ہوندا اے۔ لیکن مال اوہناں چنگا لوا کے، اوہناں دی گل اوہناں نال ہوندی۔ اوہناں کہنا ہوندا بھئی سانوں مال چنگا بھیج دے۔ اوہ آپ ہی جیہڑا چنگا مال ہووے نا تے بولی والے فیر بھیج دیندے۔ تے لو جی، کیا بات اے، ماشاءاللہ۔ ریٹ we اسی مطلب 1200-1200 دی جیہڑا نا دسی والے۔ ٹھیک اے نا، اتے ایہناں نوں کنے دی ملی ہونی؟ ایہو ویکھ لو، 1000 دی ملی ہونی، ٹھیک اے نا۔ ایتھے اوہ 1200-1200 دی ویچ دتے۔ ظاہر اے اوہناں اڈا وی دینا، سارا کجھ دینا ہوندا اے۔ ماشاءاللہ، کیا بات اے۔ ایہہ کنے کنے دے دے رہے نیں تن کٹ؟ 1000 روپے دے؟ دیکھ لئیں سچی جی۔ اچھا، تن کاٹن 1000 روپے دے دے رہے نیں جی۔ لیکن ایہناں چ مختلف مارکے ہن، 1500 دا وی اے، 2000 تک وی اے۔ لیکن میں کہیا تن کنے دے دے رہے کٹ؟ تن بھائی جان برانڈ مال اے، کالا پور اے۔ اچھا۔ پیور اڈ مڈ دا مال اے۔ کنے دے ہن؟ کنے؟ گل ہوندی تینوں ایہہ نہیں پتہ لگدا۔ سارے 1300 روپے دا بنڈل اے، تن ڈبیاں۔ اچھا، اچھا۔ مال برانڈ اے، پیور مٹھا گڑ ورگا۔ ویسے مینوں اوہ کہہ رہیا سی 1000 روپے دا۔ بھاجی، اوہ 1000 دا مال تے مال دا فرق اے، اوہ بیوٹی اے، آلو بھارا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو۔ اوہ فارمی اے، دیسی۔ تے جیہڑا ذرا وی آئی پی رکھیا ہویا آڑو؟ آڑو برانڈ اے، 950 روپے دا تن تہواں۔ تن تہواں؟ برابر دیاں تہواں ہون گیاں؟ آہ ویکھو یار، پٹھی پٹھی۔ نہیں، نہیں، اوہ چھڈو۔ ایہہ والا۔ رلدی ملدی اے نا، پٹھی اے سدھیاں۔ اچھا، اچھا، رلدی ملدی، یعنی پٹھی سدھی اے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو ایہہ پٹھی پٹی ہوئی اوہناں نے۔ ایہہ سدھیاں پٹیاں ہوئیاں، اوہ پٹھی پٹی ہوئی۔ ٹھیک اے، اینا فرق اے کہ پٹھی ہوئی اوہناں پٹ کے رکھی ہوئی۔ ماشاءاللہ، کیا بات اے۔ ہن تہانوں پتہ اے کہ رونقاں وی بڑیاں اک واری جیہڑا نا ہوئیاں ہوئیاں نیں۔ ایہہ جگہ تے جیہڑا نا چوک ہیگا قلعے والی بیک سائیڈ تے، ٹھیک اے نا، تے لاہندے والی سائیڈ تے چوک آندا اے، ٹھیک اے نا۔ تے ایتھے ماشاءاللہ ویکھ لو تاں دل خوش ہو جائے۔ چنگا سودا وی چنگا ہی ہوندا اے تے ماڑا ماڑا ہی ہوندا اے۔ ماڑے the rate ماڑا ہمیشہ ہوندا اے، چنگے دا سودے the rate چنگا ہوندا اے۔ ٹھیک اے نا؟ ہن ٹائم کنے دا؟ 1000 روپے دا۔ تے آلو بخارا؟ اچھا، ایہدے وچ وی ورائٹیاں نیں۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، 1100، 1300، 1200، اس طریقے ریٹ اوہناں دا وی۔ ٹھیک اے۔ حاجی صاحب، بڑا وقت کردے او، بڑا لما چوڑا وقت کردے او، صحیح پچھو۔ ایہدا ناں ای زندگی اے ویر اوئے۔ حق حلال جیہڑا اے نا، حق حلال کھانا عین عبادت اے۔ صحیح گل اے جی۔ ایہہ جنی دیر تک ایہدے نال گھلاں گے نہیں، محنت نہیں کراں گے، حق حلال کیویں ہو جائے گا؟ ایہہ تاں گل سچی اے۔ حاجی صاحب، ایویں بس تھوڑی جیہی چھال وجی اے۔ کوئی چھال چھول نہیں وجی، زمیندار مر گئے نیں وچارے، کرائے نہیں اوہناں دے وٹے جاندے، کرائے نہیں وٹے جاندے۔ ایہہ 200 ہو نہیں گیا؟ نہیں جی، ایہہ 170-80۔ اچھا، اچھا، 170-80 جو ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ میں کہیا اسی تاں بابے کول جا کے معلومات پوری پتہ کرنی۔ اتوں کیہڑا شروع ہونا اے؟ ایہدے توں بعد گلیشیئر شروع ہو جائے گا، کجھ کو بہتری آ جائے گی، کیوں ایہہ سارے پنجاب ختم ہو جائے گا۔ ایہنوں ایہناں نے زمینداراں نوں سامنا ہی نہیں آندا ایہنوں پیاز نوں۔ کیوں؟ اوہ بچے ہن جنہاں ساری عمراں زمیندارا کیتا اے۔ بھاجی، کھاداں پا پا کے ہاں، آہ گل۔ کھاداں پا پا کے ایہنوں موٹا تے کر لیندے نیں، لیکن بعد چ ایہنوں سنبھالنا کم اے۔ سنبھالنا کم اے، ایہہ گل تہاڈی سچی اے، ایہہ گل سچی۔ ایہہ بذات خود اگ گرم اے۔ ایہنوں تے 2 منٹ اس طرح رکھ کے، کچھ چ رکھ لو تے 102 بخار کر دے۔ واقعی صحیح گل اے، نالے گل تہاڈی سچی اے۔ 102 بخار ہو جاندا۔ دیکھو جی، حاجی صاحب دی ایک گل بڑی پائیدار کردے نیں، اوہناں نوں پتہ ہوندا اے اور بڑے تجربے دار آدمی نیں اور بڑے اچھے اور پائیدار انسان ہن۔ ٹھیک اے نا، گل بڑی اوہ زبردست دسدے نیں کہ اس گل دا نچوڑ وی اے۔ دیکھو تسی، 3-3 پا دا دانا پیا ہویا اے، بڑا وڈا وڈا کلو پیاز آیا اے۔ پیاز ماشاءاللہ بڑا اے، وادھو پیاز اے، لیکن ریٹ بس 19-20 دا فرق پیا، جیویں 19 تے 20 دا اے نا فرق، ایسے طریقے 150 توں 70 ہو گیا۔ بس اینا ہی فرق جے۔ لیکن جیہڑا لال پیاز ہے نا، لال پیاز، اوہدا ریٹ ہے اوہ 200 روپے، اوہ چلدا پیا 200 روپے دھڑی یعنی کہ۔ باقی جیہڑا دوسرا ہے نا، اوہ 170، 180، بس ایتھے ہی چل رہیا۔ لیکن لال پیاز دا جیہڑا ریٹ ہے نا، اوہ 200 روپیہ ضرور چلدا پیا، کیونکہ ہن کم سے کم دو تن علاقیاں دا پیاز ہے ایس ٹائم، ٹھیک ہے نا۔ میلسی دا پیاز ہیگا، پنجاب دا ہے، تاں واسطے جیہڑا نا ہن اگے ہن شروع ہوئے گا بلوچستان۔ بلوچستان دا پیاز بڑا، جیویں ایہہ کلر ہے نا، ایہہ والا، لیکن ایہہ تھوڑا جیہا گلا ہے، اوہ سکا آئے گا۔ اینا پیارا پیاز آئے گا، یقین جانو تہاڈا دل خوش ہو جائے گا، ٹھیک ہے نا۔ ایہہ قدرتی عمل ہے، کوئی نہیں ودھاندا۔ ہاں؟ آلو گھٹ گئے نیں۔ آلو گھٹ گئے نیں، سٹوراں دے آلو 3500 توں لے کے 4000 تک پیندے نیں اوہناں نوں۔ اجے تک بازار نہیں آیا۔ تے منسیرا تاں اجے ہن شروع ہویا ہے۔ منسیرا 10-15 دن منسیرا رہندا وی، اوہ آلو ہوندے نیں۔ گرم علاقہ ہے ایتھے، جدوں اوہ ٹھنڈا علاقہ ہے، جدوں ایتھے آندے نیں تے اوہ گلنا شروع ہو جاندے نیں، ساہ ہو جاندے۔ اچھا، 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 اوہ پٹاکے مارنے شروع ہو۔ پٹاکے مار دیندے نیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دیکھو جی، اوہناں نوں ایہہ چیز دا پتہ ہے کہ ایس علاقے دا جیہڑا ہے نا چیز، ایہہ پٹاکے مارنی شروع ہو جاندی، ٹھیک ہے نا۔ اوہ اودھر تھوڑا ٹھنڈا علاقہ ہے نا، اودھر تھوڑا جیہا ٹھنڈا علاقہ، تاں واسطے فیر جدوں ایدھے آندا ہے نا تے اوہ گرمی برداشت نہیں کردا۔ فیر جدوں گرمی برداشت نہیں کردا تے فیر کی ریٹ پیاز؟ ریٹ بہت جی، تھوڑا جیہا بازار سدھا ہویا وے، کل بازار بہت تیز ہوئے نیں۔ پیاز چنگے جیہڑے نیں نا 200 روپے وکدے پئے نیں۔ اچھا۔ تے جیہڑے درمیانے نیں نا، اوہدے کوئی وچ ہولے بھارے داغ ای نکلدے نیں۔ اوہ فیر سستے آ، نہیں اوہ بھرنا سارا۔ ایہہ پیاز اللہ دی جے پایا تہاڈے سامنے آ، 200 روپے پایا۔ تاں ہی گاہک کاہلا پیا کھڑا بھئی تسی ایتھے 200 دیو بھئی اگے جا کے اسی 300 ویچیے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ ایسی بولی نہ بولو۔ ایسی بولی نہ بولو۔ او جی، ایہہ ریکارڈنگ جا رہی ہے۔ ایہہ ویکھو جی، ایہہ کھالے دے وچ نا کہندے نیں اج بندہ ڈگ پیا، پانی لیک ہو گیا تے بھریا ہویا پانی، تے کہندے نیں اج صبح صبح جیہڑا نا بندے نے وزن چکیا ہویا سی تے جیہڑا نا، ہاں، تے اوہ جیہڑا نا بندہ وچ اج ڈگ پیا سی۔ تے ایہہ ہے وی بندے نالوں زیادہ ڈونگھا ہیگا، بہت ڈونگھا ہیگا۔ تے برائے مہربانی پانی دا کچھ کرن، نہیں تاں بہت زیادہ پانی نکل رہیا۔ آلوآں the rate اسی تہانوں دسیا کہ 350 وی دے رہے نیں، 400 وی، کئی لوک 400 وی دے رہے نیں۔ زیادہ تر جیہڑا نا 350 روپیہ آلوآں the rate S time چل رہیا۔ جیہڑے چنگے آلو، کچے آلو ہن، اوہناں دا 400 روپیہ ریٹ چلدا پیا۔ کہ نیمبو دا وی پچھاں گے ریٹ نیمبو دا۔ لالا، نیمبو کی ریٹ ہے؟ لالا، نیمبو 2000 روپے دھڑی، 400 روپے کلو۔ 400 روپے کلو ہے نیمبو۔ تسی اجے وی نیمبو جیہڑا نا اجے مہنگا ہے، اجے سستا نہیں ہویا، کیونکہ ہن سیزن ہیگا نیمبو دا، ظاہر ہے، تاں واسطے فیر جیہڑا نا تھوڑا جیہا نیمبو مہنگا ہیگا۔